میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، دین دی روشنی تے بہار عمر، دین دی روشنی تے بہار عمر، اللہ سوہنا تیرا طرفدار عمر، اللہ سوہنا تیرا طرفدار عمر، عدل تے تاج دا تاجور سوہنا ہے، عدل دے تاج دا تاجور سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، آقا مدنی دا بہانات خادم عمر، آقا مدنی دا بہانات خادم عمر، مومنہ مسلمانہ دا حاکم عمر، مومنہ مسلمانہ دا حاکم عمر، ہر طرح سوہنا ہے، ہر نظر سوہنا ہے، ہر طرح سوہنا ہے، ہر نظر سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، قلب تے عین عمر روح دا چین عمر، قلب تے عین عمر روح دا چین عمر، اللہ سوہنے دے دان تے دین عمر، اللہ سوہنے دے دان تے دین عمر، رب نے چن کے دتا ہے جو گوہر سوہنا ہے، رب نے چن کے دتا ہے جو گوہر سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، نسلاں دا رخ ڈسیں دائے نام عمر، نسلاں دا رخ ڈسیں دائے نام عمر، کر چھوڑیں دے ولی احترام عمر، کر چھوڑیں دے ولی احترام عمر، نجم جس دے عمر او قمر سوہنا ہے، نجم جس دے عمر او قمر سوہنا ہے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے، میڈ سوہنے نبی دا عمر سوہنا ہے،
خانقاہ بادی اجوی صدائے عمر، خانقاہ بادی اجوی صدائے عمر، اجوی پوچھ کافراں تو کہ کیا ہے عمر، اجوی پوچھ کافراں تو کہ کیا ہے عمر، مصطفیٰ دائے شہر ببر سوہنے، مصطفیٰ دائے شہر ببر سوہنے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنے، میڈے سوہنے نبی دا عمر سوہنے، میڈے سوہنے نبی دا عمر سوہنے، مصطفیٰ دی دعا دا سمر سوہنے، میڈے سوہنے نبی دا عمر سوہنے۔